اپنیاں راتاں چار پائیاں تے نہ گزارو، آ جاؤ اس جہنم دے انگاریاں تو نجات جاندے ہو، رات نو اٹھ کے رب اگے آ جاؤ، اپنیاں اکھاں چوں آنسو بخا لو۔ بخاری اندر نبی پاک نے فرمایا اے میرے صحابہ، اے میرے صحابہ، وہ جڑی جہنم دی آگے، جہنم دی آگے، نارکم جزء من 70 جزءا من نار جہنم، اے میرے صحابہ، اے دنیا دے اوپر جیڑی آگ تساں بال دے ہو، جدے اوپر ون سونے کھانے بنا دے ہو، اے جہنم دی 70 حصیاں اندر آگے، انہاں اندروں ایک حصہ دنیا دے اوپر ہے۔ اے میرے صحابہ، کوئی ہے طاقت والا، کوئی ہے بے ہمت والا، اس آگ دے اوپر 5 منٹ واسطے ہاتھ رکھ لے، یا رسول اللہ ساڈے اندر تے انیاں طاقتاں ہی کوئی نہیں۔ اے میرے صحابہ یاد رکھو کائنات دے لوگو، اے 69واں حصہ، اے 70واں حصہ جڑا دنیا دے اوپر 69 سے اللہ پاک نے اپنے کول سنبھال کے رکھے نے۔ اگر کوئی اچانک گھر دے اندر سلنڈر پھٹ جائے، اچانک گھر دے اندر شعلہ ابھر پئے، اچانک گھر اندر آگ لگ جائے، انسان دا پورا شریر تے جسم تو سارا ماس ہی جل جاندا ہے تے اڑ جاندا ہے، ایک ہڈیاں دا ٹانچا بن جاندا ہے۔ پیاریو، او جہنم دے دہک دے انگارے جدو انہاں اندر ساڈے اے جسم پائے جان گے، پیاریو اینا جسم اندر نہیں جے طاقتاں، نہیں جے قوتاں رب دی جہنم دے اگ دے مقابلے کر سکیے۔ اللہم اجرنی من النار، اے ماہ رمضان اسی واسطے اللہ پاک نے بنایا ہے۔ او کائنات دے لوگو، اٹھ پو راتاں نو، اپنیاں راتاں نو ضائع نہ کرو، اپنیاں راتاں چار پائیاں تے نہ گزارو، آ جاؤ اس جہنم دے انگاریاں تو نجات جاندے ہو، رات نو اٹھ کے رب اگے آ جاؤ، اپنیاں اکھاں چوں آنسو بخا لو۔ 11 مہینے بڑا ہس لے آئے، 11 مہینے بڑیاں سیرا کر لیاں نے، یار ایک مہینہ اپنی ذات واسطے اپنی آخرت بنان اندر ہی لگا چھوڑ۔ اللہ دی قسمیں اے جڑے حسن تے جوانیاں تے دولتاں انہاں اگاں تے ایک انگارے اگے ہی کوئی چیز نہیں۔ آ جاؤ راتاں نو اٹھ اٹھ کے رب اگے رو لو۔ میرے پیغمبر نے فرمایا جیڑا میرا امتی ادھی رات دا وقت ہوئے مصلا اٹھا لے تے رب اگے سجدے پہ جائے، اور سجدے پہ کے اپنی آنکھ دے اندروں ایک مکی دے سر جتنا آنسو بخا لے، جویں او آنسو بہائے گا آنسو زمین اندر بات اندر گرے گا، اے جہنم دی دہک دی آگ جنہ دی طرف ندی نالیاں دا منہ کر دیتا جائے لیکن آگ ٹھنڈی نہیں ہوئے گی۔ میرا ایک بندہ میرے ڈر دی وجہ تو ایک آنسو بہا لے، میں جہنم دیاں اگاں اودے تے ٹھنڈیاں کر دیواں گا۔